اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اور تو کی جانے آقا دی کڈی اچھی شان تو کی جانے آقا دی کڈی اچھی شان صفتاں کردہ رب رحمان صفتاں کردہ رب رحمان ساتھ عرشاں تے سونے نو بلا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اور جیڑا بھی کمال ویکھاں بڑا ہی پیارا ہے سوال کیتا ابو جال مٹھی والے اشارہ ہے اور جیڑا بھی کمال دیکھاں بڑا ہی پیارا ہے سوال کیتا ابو جال مٹھی والے اشارہ ہے اور کلمہ روڑا نو سونے نے پڑھا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اور ظہیرے اتے کرم ہویا سونے رب ذوالجلال دا پڑھا دیتا دامن آمینہ دلال دا ظہیرے اتے کرم ہویا سونے رب ذوالجلال دا پڑھا دیتا دامن سونے آمینہ دلال دا توحید دے کے تے شرک تو بچا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اور بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا بلال بھی مرید ہویا سونے جگاں دے پیر دا چھڑیا نکل ماں ہویا ظلم اخیر دا چھڑیا نکل ماں ہویا ظلم اخیر دا اور تب دے کولے آتے خود نو لٹا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اور سمجھ یتیم چھڑ گئیاں سب دائیاں نے اور سمجھ یتیم چھڑ گئیاں سب دائیاں نے پوچھ دیاں حلیمہ کولو رفتارہ کتھوں آئیاں نے پوچھ دیاں حلیمہ کولو رفتارہ کتھوں آئیاں نے حلیمہ ڈاچی تے
سونے نو بٹھا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا اساں دل وچ ایک نو وسا لیا سونا پیر اساں مدنی بنا لیا سونا پیر اساں مدنی بنا لیا